جو نا جو سڈے دا پیا ان ہاتھ کیتے تے اللہ پاک کو تو فرمایا استغفر لهم او لا تستغفر لهم جدا سا سڈے دے رہے ہیں اے نہیں آیا جدا ہوں تو پیا سڈے نہ ساتھ لیا واسطے اساں اینو نہیں آون دے استغفر لهم او لا تستغفر لهم ان تستغفر لهم 70 مرة فلن يغفر الله لهم ایک واری نہیں 70 واری بھی دعا کھلا منگے میرا پاک پیغمبر مینوں اپنے تقدس جلال تے جبروت دی قسم یا 70 دفعہ دعا کھلا منگے اس ذلیل دی خاطر دعا کھلا منگے لن یغفر اللہ لهم جویں میرے گیا میرے شریک ہون دی گنجائش کائی نہیں انجی ایو جائے موزیاں دی بخشش دی امید بھی کوئی سمجھ آتی کوئی ایک وقت ہوتا ہے جدا اللہ سڈیندا ہے تے بندہ آندا نہیں وقت وہی وقت ہوتا ہے جو کئی سفارشی رل کے انہوں سڈ مرین دن جو کیویں آ ونجے اللہ دے دربار وچ قبول تھی ونجے چلو جیندیا نہیں آیا تا مر کے تا اللہ دے دربار وچ آ ونجے پر اللہ فرماندا لن یغفر اللہ لهم ہرگز نہیں معاف کرنا اللہ پاک نے انہاں نو جتھے سیالے تے انہالے دا اور جتھے گرمیاں تے سردیاں دا بادشاہ محمد مصطفیٰ جتھے میاں رات تے اجالے تے اندھیرے تے صبح دا سردار محمد رسول اللہ جتھے حذاقت دا امام محمد رسول اللہ جتھے سنت دا امام محمد رسول اللہ جتھے ملت دا امام محمد رسول اللہ جتھے امام المعصومین امام الاولین والآخرین امام المتعبرین امام المتقین امام الآخرین امام الاولین جتھے محمد رسول اللہ دعا منگے تے اللہ کریم اپنے قانون کے مطابق ٹھکرا دیندا ہے اتنے سیال شریف والا شودا کیا نہیں تے کوئی انہالا آندا تے نہ سیالا آندا اے وہی آونا ہے اللہ پاک دا قانون کے لن یغفر اللہ لهم ایک واری نہیں دو واری نہیں او میرا پاک پیغمبر اے ویکھا او بیٹھے نہیں جنہاں واسطے تو نہ وی منگتا وی بغیر منگے دے انہاں واسطے نہ منگے تا وی بغیر منگے دے کہ میں نہیں کیا تھا قرآن پاک یاد ہے جے انہاں واسطے نہ بھی منگے ٹھیک ہے زبان دے چچرے ٹھیک ہے اکھی دے چھوٹے رنگ دے بالکل کالے ہوٹھ بڑے موٹے دنیا دے انبھاندے آئے ہوئے چکے ہوئے گھروں پیریں جتی کوئی نہیں گل چولا کوئی نہیں